نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی چوتھی تھی تو بیٹی مصطفیٰ سیندی حیا جاگیر ہے تیری تو بیٹی مصطفیٰ سیندی حیا جاگیر ہے تیری حیا جاگیر ہے تیری سیرت حیا داری نو کیتا عام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی تیری ذات مبارکت فدق دی جے تو مت لئی تیری ذات مبارکت فدق دی جے تو مت لئی فدق دی جے تو مت لئی ملنگ او بے حیا اج تئیں ودا ناکام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی فدق دے باغ کیتے گھر تو نہیں نکلی نبی زادی فدق دے باغ کیتے گھر تو نہیں نکلی نبی زادی نہیں نکلی نبی زادی یہودیاں دے کالے بالیں دا الزام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی فدق دے باغ دے کیتے علی بھیجے نہ تو گئیے فدق دے باغ دے کیتے علی بھیجے نہ تو گئیے علی بھیجے نہ تو گئیے سبائی بے حیاواں دا اے سب سر سام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی کلثوم تے زینب رقیہ آپ دیاں بھینی کلثوم تے زینب رقیہ آپ دیاں بھینی او سونیا آپ دیاں بھینی تساں بھینی دے دشمن دا برا انجام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا یا کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا نبی سیدی ہے چوتھی دھی تیرے شوہر تیرے پتران دے قاتل سب تباہ پھر دل تیرے شوہر تیرے پتران دے قاتل
باطل سب تباہ پھر دن، قسم رب دی تباہ پھر دن، تیرے گھر دا مہکدا تذکرہ ہر گام ہے زہرا، دیاں کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا، نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا، دیاں کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا، نبی سیدی ہے چوتھی دھی، جنازہ آپ دا بی بی پڑھایا ہے صدیق اکبر، جنازہ آپ دا بی بی پڑھایا ہے صدیق اکبر، پڑھایا ہے صدیق اکبر، دسایا قوم نو ارشد میں صبح و شام ہے زہرا، دیاں کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا، نبی سیدی ہے چوتھی دھی او جس دا نام ہے زہرا، دیاں کیتے حیا دا پردے دا پیغام ہے زہرا، نبی سیدی ہے چوتھی دھی، نبی سیدی ہے چوتھی دھی۔